اليوم بحمد اللہ تعالیٰ۔ آ میرے دوویں ہتھ کھڑے نیں۔ مذہب اہل سنت، حنفی مسلکاً بریلوی، ایہو ای مذہب پوری روئے زمین تے حق مذہب ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ یا غوث اعظم دستگیر ما۔ توجہ ہے بھائی؟ دلیلاں ہن لکھاں۔ اک دلیل میں جناب نوں پیش کر رہیا، جیہڑی ہر ذہن فوراً قبول کرے گا۔ سبحان اللہ۔ اور عقلی دلیل ہے، اوہ میں جناب دے سامنے پیش کر رہیا۔ سبحان اللہ۔ کہ پوری روئے زمین، مشرق، مغرب، شمال، جنوب، اندرون ملک، بیرون ملک، جتھے وی اللہ دے ولیاں دا دربار ویکھیں گا، صاحب دربار دا مذہب اہل سنت ہو۔ مذہب اہل سنت دے علاوہ اللہ تعالیٰ ولایت کسے مذہب دے اندر نہیں رکھی۔ کیوں؟ اک فرقہ ہے حضور دے صحابہ دا منکر، گستاخ، اور اک طبقہ ہے حضور دی اہل بیت دا دشمن اور گستاخ۔ تے اللہ تعالیٰ ولایت نہ صحابہ دے دشمناں نوں دتی، نہ اہل بیت دے منکراں نوں دتی۔ اللہ تعالیٰ ولایت دتی ہے جو صحابہ کرام دا وی ادب کرن والے، نبی دی اہل بیت دی تعظیم کرن والے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، علمائے حق اہل سنت۔ عزیزم، ہر زمانے دے اندر اللہ دے 1.25 لکھ ولی ہوندے نیں۔ اللہ تعالیٰ، جیویں انسان دی 24 گھنٹے دے اندر سانس چلدی ہے نا، انہاں دی تعداد وی ہے 1.25 لکھ، اور اللہ دے ولیاں دی تعداد وی فی زمانہ ہر حال دے اندر 1.25 لکھ ہے۔ 1.25 لکھ اللہ دے ولی ہوندے نیں، اور انہاں دے اُتے اللہ تعالیٰ اک نوں سردار بناندا ہے، اوہنوں قطب آکھدے نیں، اور اس قطب دا جیہڑا تعلق ہوندا ہے، اوہ ہمیشہ خاندان رسول اللہ دے نال ہوندا ہے اور اہل بیت دے وچوں ہوندا ہے، اوہ ساریاں دا سردار ہوندا ہے۔ 1.25 لکھ جیہڑے ولی ہوندے نیں، انہاں دے وچوں اک ولی ٹردا ہے تے اوہدی جگہ تے اللہ تعالیٰ دوسرا ولی پیدا کر چھڈدا ہے۔ اوہ 1.25 لکھ دا عدد ہندسہ، اوہ کدی اللہ تعالیٰ کم نہیں رکھیا۔ اوہ 1.25 لکھ دی تعداد رہنی ہے۔ جدوں اللہ تعالیٰ اپنے ولیاں نوں اٹھا لیا، ایہہ زمانہ اک سیکنڈ نہیں رہے گا، کیونکہ اللہ تعالیٰ ولیاں نال اس دھرتی نوں آباد رکھیا ہویا ہے۔ ولی ٹر گئے تے ساڈے ورگیاں رہنا اے۔ رب دیر نہیں لانی چکدیاں۔ ساڈے بزرگاں دتی ہے مثال۔ بھئی قصائی جدوں گوشت کردا ہے نا، تے اوندا مقصد ہوندا ہے انساناں نوں کھوانا۔ جدوں گوشت بناندا ہے، اونوں صاف کردیاں، کیوں فضلات ہوندے نیں، کوئی چھچھڑا ہے، کوئی ہڈی ہے، کوئی جناب اوہ پھینکدا ہے، تے کوئی بلا وی لے جاندا ہے، کوئی جناب چھچھڑا، کوئی کتا وی کھچی پھردا ہوندا ہے۔ بزرگاں فرمایا، اصل اللہ تعالیٰ دنیا ولیاں واسطے بنائی۔ قصائی گوشت بندیاں واسطے بنایا، لب انہاں جناب کتیاں تے بلیاں نوں وی جاندا۔ اللہ تعالیٰ کائنات بنائی ہے اپنے فقیراں واسطے، تے چلو مڑ وچوں سانوں وی لب جاندے۔ تے جدوں اللہ تعالیٰ ولی چک لے، ایہہ کائنات رہنی؟ تو میرا بھائی، 1.25 لکھ اللہ دے ولی ہن اج وی، پر رب توں اکھ منگ جیہڑی ولی نوں ویکھن والی ہووے۔ ہاں جی۔ ہاں، اکھ منگ رب توں، اکھ لوٹ نہ، منگ رب توں۔ اور اللہ دے ولی نوں اوہ اکھ پہچان سکدی ہے جس اکھ کدے غلط نہیں ویکھیا۔ ہن جیہڑی اکھ ساری رات موبائل تے فلم ویکھے، اوہ ولی نوں کیویں ویکھے؟ راتی تے سلطان راہی دیاں بڑھکاں ہن تے اوہ تے مر مر گیا، ہن تے باہر دے کم نیں۔ خیر، ایہہ میں اگے آخر وچ وضاحت کراں گا۔ تو میرا بھائی، قسم خدا دی، میں تھوڑا جیہا جناب نوں نا ایویں سیر کرا دیاں۔ آپاں جناب جائیے نا، آہ تہاڈے اُتے اک اللہ دا فقیر وسدا ہے، سلطان باہو۔ بولو، بولو، گنگے ہی بول، بول۔ اہل سنت۔ بہاؤالدین زکریا ملتانی، حافظ جمال اللہ ملتانی، شاہ شمس الدین۔ اچھا، اچ شریف دا فقیر ہے، سید جلال الدین اچوی بخاری، اہل سنت، مذہب اہل سنت۔ جناب محکم الدین سیرانی، مذہب اہل سنت۔ خواجہ فرید، اہل سنت۔ بابا فرید، اہل سنت۔ داتا ہجویری، اہل سنت۔ خواجہ اجمیری، اہل سنت۔ میاں شیر ربانی شرق پوری، اہل سنت۔ کرماں والی سرکار، اہل سنت۔ غوث ثقلین، اہل سنت۔ شہباز قلندر۔ کسے دے قبضے کرن نال او ولی ہوندا نہیں ہو جاندا۔ انہاں دا نام دسدا عثمان مروندی، تے انہاں دے پورے ٹبراں چ عثمان نام دا بندہ کوئی نہیں۔ ایہہ سانوں پتہ ہی نہیں، ایہہ بابے فرید دا بیلی ہے۔ ہاں جی، مہربانی۔ ایہہ وی مہروی گولڑوی نیں تے میں وی مہروی گولڑی۔ ہاں جی، امام الاولیاء، قطب وقت، سبحان اللہ۔ تاج الاولیاء حضور سید شاہ عبدالحق گیلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں نال میری بیعت ہے۔ توجہ ہے بھائی؟ ہاں جی۔ سبحان اللہ۔ الغرض، تے بابے فرید دا بیلی سی۔ سبحان اللہ۔ بہاؤالدین زکریا ملتانی دے مدرسے دا مفتی سی، حدیثاں دیاں کتاباں پڑھاندا ہے، چمٹے پھڑ کے بھنگ نہ پیندا۔ ایہہ کسے اج دے لٹرو مٹرو فوٹواں ٹنگ تے، تے شہباز کرے پرواز۔ بھنگ پی تے کرے۔ واہ۔ کیا بات ساڈی، کیا بات۔ عقلوں گتھی لومبڑی تے ڈوہی تے مارے مسات۔ ذات دی کوڑ کرلی جپھے چھتی۔ نامرادا، آپ دی بھنگ نوں حلال کرن واسطے انہاں تے جناب تھپ دتا ای نامرادا، جیہڑے سراپا خیر اور پاکیزگی سن۔ ہن ایہہ ایمان نال دسو، روئے زمین دے ولیاں دا مذہب اہل سنت۔ نہ خارجیاں چ ولایت ہے تے نہ جناب رافضیاں چ ولایت۔ دلو تائیں رڑی۔ توں کسے علاقے چ مینوں وہابیاں دا دربار وکھا، چلو میں وی اتھے حاضری دیواں۔ تینوں 1000 سال زندگی تینوں اللہ توں لے دینے، بالفرض مثال پیا دینا، نقل کفر کفر نباشد۔ 1000 سال وی تینوں زندگی ملے نا، تے توں وہابیاں دا دربار لبھ۔ توں مر جاسیں، تینوں دربار نہیں لبھنا۔ کیوں؟ نامراد منکر نیں۔ انہاں عرب شریف وچ نبی دے صحابہ دے مزار گرا دتے تے انہاں دا مٹی سواہ بننا ہے۔ تے نہ انہاں کٹ پٹ والاں دا کوئی ولی ہے۔ ایہہ ایویں دھنگانے جناب پیالے تے دورے رکھ تے درباراں تے جناب سوٹے تے چرساں تے سرکٹاں تے مشک تے بوئی مچا تے ایہہ جناب قبضہ کیتے پئے۔ ککھ نہیں۔ ولایت اللہ تعالیٰ اہل سنت دے اندر رکھے۔ ہاں جی، ذرا گج کے بول دو۔ تو عزیزم، جدوں مسلک مذہب ساڈا ایڈا کھرا، اہل سنت، تے سانوں سجے کھبے جان دی لوڑ ہی نہیں۔ مذہب اوہ سچا جس وچ ولی نیں، صوفیاء نیں، باقی جھوٹ ہے، کوڑ ہے، دین دشمنی ہے، صحابہ اور اہل بیت دا بغض ہے، بے ادبی ہے، انہاں چ ککھ نہیں۔ سارا اسلام اللہ اہل سنت ہے۔